سلامت رکھے صلوات بابا دے بلند پڑو سارے لالا جی بالکل نمک قصیدہ ایک قصیدہ پہلی دفعہ پڑھ دے پئے کوشش تے میں رات کیتی لیکن پڑھن صاحب نہیں دیتا
ہن میں پہلی دفعہ پڑھدا پیاں دوڑا گپ چ تھی منوں تو گھر دی گل ہے کو چار دے تے میں ہور بن کے ڈیوٹی دیونی تو سمجھ میں ڈھیر سی تو سا تو تھوڑے چلو کہ پتہ تے لگ سی تے جڑے کیمرہ لا کھنے دے نا بابا اے زیادہ خطرناک سی یہ فائدے بڑے کیتے تے نقصان ہی بڑے کیتے بس اے ہے بھی جڑے پاسے بو ہن ہونی پڑھن والا فرشتہ تے نہیں ہوندا فرشتہ تے نہیں ہوندا تے انسان دی زبان سلپ تھی سکتی ہے کوئی یوں لفظ موڈ نکل سکتا ہے جڑا وتو نیٹ تے چڑھ ویندے تے وقت میں سمجھ جڑی سزا ہوندی تو صاحب جان دے بندہ بیٹھا ہی اگو ہووے تے گنے اباسیاں ہاتھی بتی بیٹھا ہو کوشش کرے بھئی تو کان دی ٹیک گولے یا کنا تے نال ون باہے سائیڈ تے تو ہووے ہوا سارے ایک ایسی مرد جو پانچ سات نال نہ لگ ویندی سارے اباسیاں دے جوڑ صلوات بابا دے بلند پڑھو اللہ سلامت رکھے جھولی چال کے میں تھوڑے حق دعا کریں این ذکر در صدق مالک رزق دیوے جڑا محمد و آل محمد دے نام تے لگے ہمیشہ گھر وز دے رہاں گے نہ گھران تے مرشد عباس دا علم لے رہاں گے جشن کا میں لالا پڑھنے ہوں قصیدے میں وعدہ کیتا ہے انشاءاللہ ہر بندہ علی علی جس عباس دے ہر پاس دے مالک سلامت رکھے کل ترے شبان اج چار شبان یہ مشترکہ قصیدہ یاسر بھی پڑھن لگا مشترکہ قصیدہ ترے اور چار شبان دے حوالے نال یعنی سردار تے نوکر دی شان دا قصیدہ ہن ذرا ترکڑے تھی وے بھائی صلوات اونچے وار نال پڑھو سارے اللہ چل گئی ہے
Shut up.
سيدي جيرمان سيدي جيرمان سيدي